مکہ معاہدہ نیٹو ورگا اے، معاہدے دا ہدف ایران نہیں اے۔ ترک وزیر خارجہ دا ٹی وی انٹرویو۔ ہاکان فیدان نے آکھیا، نیٹو دی طرح اک دوجے دے دفاع دی ضمانت دتی اے۔ تنوں ملک وزارتی کمیٹی بنان گے، کمیٹی دا سیکرٹریٹ سعودی عرب وچ ہووے گا۔ مصر وی معاہدے دا حصہ بن سکدا اے۔ دفاعی معاہدے دا اسلامی ملکاں تے او آئی سی ولوں بھرپور خیر مقدم۔ علاقائی امن، استحکام تے مشترکہ سیکیورٹی چیلنجز نال نپٹن دی ول اہم پیش رفت قرار دے دتا۔ ترک وزیر خارجہ ہاکان فیدان نے مکہ دفاعی معاہدے نوں نیٹو معاہدے دی شق 5 ورگا قرار دتا۔ انہاں آکھیا، ایہہ اتحاد ایران یا کسے ہور ملک دے خلاف نہیں، بلکہ تناں ملکاں دی سلامتی لئی مشترکہ دفاعی عزم اے۔ انہاں ہور آکھیا کہ نیٹو دی طرز اتے وزارتی کمیٹی قائم کیتی جاوے گی، جدکہ اتحاد دا جنرل سیکرٹریٹ سعودی عرب وچ قائم ہووے گا۔ ہاکان فیدان دے مطابق کسے رکن تے حملے دی صورت وچ تناں ملکاں باہمی مشاورت نال فوجی تے ہور مدد دی نوعیت تے حجم طے کرن گے۔ رجب طیب اردوان اتحاد نوں ہور وسعت دین دے خواہشمند نیں۔ تکنیکی معاملے طے ہون توں بعد مصر دی شمولیت وی ممکن۔ اسلامی تعاون تنظیم او آئی سی نے وی تناں ملکاں دے درمیان دفاعی تعاون نوں مسلم دنیا وچ یکجہتی، مشترکہ سلامتی تے علاقائی استحکام لئی اہم قرار دتا۔ بحرین نے وی معاہدے دا خیر مقدم کیتا اے تے امید ظاہر کیتی اے کہ معاہدہ علاقائی سلامتی، استحکام تے امن دے فروغ وچ اہم کردار ادا کرے گا۔ جدکہ صومالیہ نے مکہ معاہدے نوں اجتماعی سلامتی تے دفاعی تعاون نوں مضبوط کرن دی ول تاریخی قدم قرار دتا۔